اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اج کل دے موجودہ حالات دے مطابق جس طرح دین تو دوری ہے، اوہیں ساڈا فجر دی نماز دا ٹائم ساڈا بستر تے گزر ویندا ہے، بستر تو فارغ تھیندے نہیں۔ ظہر دی نماز دا ٹائم ساڈا نوکری تے گزر ویندا ہے، عصر دی نماز دا ٹائم ساڈا چائے تے گزر ویندا ہے، مغرب دی نماز دا ٹائم ساڈا رستے تے گزر ویندا ہے، عشاء دی نماز دا ٹائم ساڈا ٹی وی تے گزر ویندا ہے، جمعے دی نماز دا ٹائم ساڈا سمانے تے گزر ویندا ہے، عید دی نماز دا ٹائم ساڈا بازاریں دے وچ گزر ویندا ہے۔ نہ روزہ ہے نہ قرآن ہے، پتہ نہیں اساں کہیں جے مسلمان ہیں۔ اللہ تعالیٰ دی دتی ہوئی ڈھیل کو اپنی چلاکیاں نہ سمجھو۔ جس نے اللہ تعالیٰ نے رسی کھچ گی دی اس دن اساں لوگاں نے منہ دے بال گرنا ہے۔ میرا مہربان اللہ تعالیٰ دی عبادت کرو،